الرحمن الرحیم اللهم كن وليك الحجة ابن الحسن العسكري عليه السلام صلوات صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا اتتسكنه ورزقاته وتمتعه فيها طويلا يا رب محمد وال محمد صل على محمد وال محمد واجل فرج آل محمد صلوات. سفر طویل ہے راہ نجات چھوٹی ہے اللہ جزا عطا فرماوے بانیاں نے مجلس دی مالک ڈیوٹی منت قبول فرماوے بارہواں بادشاہ تن سانوں اپنے بارگاہ چ اس نوکری دا اجر عطا فرماوے جڑے بندے آمین نہیں پیا دے مولا آمین آکھن دی توفیق عطا فرماوے بے گھراں نوں مولا گھر عطا فرماوے بے رزقیاں نوں رزق عطا فرماوے بے گناہ قیدیاں نوں مالک رہائی عطا فرماوے مذہب حقا دا بول بالا ہو جاوے سادات دے ہر دشمن نوں مالک نیس تو نابود فرماوے ذکر آل محمد معاشر تائیں قائم قائم رہے جناب دا موڈ ہوئے تے بات تھوڑی جی سناواں جناب سفر طویل ہے چادر چو ہاتھ کر لینا سفر طویل ہے راہ نجات چھوٹی ہے اگلی گل سمجھو گے تے دعا کر دیو گے سفر طویل ہے راہ نجات چھوٹی ہے علی کا ذکر زیادہ حیات چھوٹی بہت شکریہ ماں حسین دی راضی ہو جاوے بھائی تکی دا حکم آئی ایئرپورٹ تو سیدھا جناب دی نوکری لے آئے ہاں بہن بھرا دی نوکری جو ہی جی پننا جو ہے سرکار دے ناں تے تے وعدہ 2 بجے دا ہی اس واسطے تھوڑا جا اس آکھیا جی 15-20 منٹ تھوڑے سامنے آکھیا جی لیٹ کر لو آ میں 1:30 بجے گیا اس واسطے ممبر تے آ گیا میرے بھائی ان میرے بات پڑھن گے تو اپنی مثال آپ ان میں مولا دے ہر ذاکر واسطے دعا گواں جی منن والا ہوئے سوچن والا نہیں ازادار دی ذاکر وائز عالم دی جتی دی دھوڑ میرے سر دا تاج ہے ہووے امام حسین دا نوکر منن والا بات مکمل ہو سی دعا ہو جا سی جی سفر طویل ہے گھبرات نہیں گے جی راہ نجات چھوٹی ہے علی کا ذکر زیادہ حیات چھوٹی ہے ماتمی چپ نرا سی علی کو میں کیسے مولا کائنات کہوں میرا امام بڑا ہے کائنات چھوٹی بڑا بول سکتا ہے ہاتھ اچھے ہے دری علی کو میں کیسے مولا کائنات کہوں میرا امام بڑا ہے کائنات ایک گل ہور کریے جناب دو چار بندے بابا جی نہیں بولے ایک تے میں کوشش کراں گا بھی 70 پڑھن تو پہلے پہلے تھوڑا تھوڑا تسی نیڑے ہو تاکہ جڑے بعد چار انہاں نوں پیچھے بہ جان ناراض نہیں ہونا چلو نزدیک ہو جاؤ گے تے زیادہ ثواب ہو جائے گا برائے تاجیل ظہور قائم آل محمد اللہ ڈیوٹی قبول کرے اللہم صلی علی محمد و آل اللہ تانوں سلامت رکھے جی نقیب ممبر تو لے کے جس جس بھائی ذکر واسطے کوشش کاوش محنت کیتی ہے مالک سب دی ڈیوٹی قبول فرماوے 17-4 بابا جی ان میرا دل کردا پڑھاں بھی آپ ہی تھے بہ کے داد بھی موڑ اپنے آپ نوں کوئی پیاریاں سطرن علی سے بغض کو تو نے اصول سمجھا ہے سر ہلانا بیماری ہے بولنا عبادت ہے اور مرشد علی فرمیندن بولو تاکہ پہچانے جاؤ علی سے بغض کو تو نے اصول سمجھا ہے غاصبوں کو بھی گلشن کا پھول سمجھا ہے تیرے شعور سے بہتر ہے کافروں کا گما جنہوں نے سوتے علی کو رسول سمجھا شاباش ماتمی دا ہاتھ چاوے حیدری میں پھر لکھ واری آگ دینا تیرے میں لکھ واری آگ دینا
علی سے بغض کو تو نے اصول سمجھا ہے. میں تھوڑے آخر تو دوبارہ پڑھ رہے ہیں ذرا. غاصبوں کو بھی گلشن کا پھول سمجھا ہے تیرے شعور سے بہتر ہے کافروں کا گمان جنہوں نے سوتے علی کو رسول سمجھا. ساتھ دیو بھائی سارے توڑ دیں حیدر ہی جڑا نہیں بولیا میں ویکھے جی علی ان ولی اللہ علی ان ولی اللہ حیدر ہی کیڑا سونا بولیو تے اگلی سطر بھی آگ جا علی سے بغض بھی اور حج کی خواہش بھی علی سے بغض بھی اور حج کی خواہش بھی عبادتوں کا بھی کوئی اصول ہوتا ہے علی کی جائے آمد سے تو انکار تو کر میں دیکھوں حج تیرا کیسے قبول ہوتا ہے. ہوں حج آؤ حیدری کیا بات ہے یار تھوڑی علی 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 دم علی علی. اس قصیدے چ ایک چھوٹ ہے بندے نو. وہ کی چھوٹ ہے بھی جڑا بولے نہ وہ ہلے. علی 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 بھٹی آپ غائب نہ ہویا کر یار. علی علی دم علی علی بڑی سادہ جی بات ہے لیکن اکثر بابا جی سکھر جاوا نا جی نوکری مالا واسطے تو گلیاں چ بچے دے اندر وہ والا قصیدہ پڑھیں گے. بڑی عزت ملی اس قصیدے دا صدقہ سرکار دے ذکر دا صدقہ ہی ذاتی اوقات تے ہے ہی نہیں. علی علی پچھلے بھائی علی میں نام ہی ویکھا مولا ویکھ رہے میرے واسطے نہیں بولنا اپنی قبر واسطے بولو. علی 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 دم علی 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 پٹی بھرا اللہ زندگی دے بھی اللہ اور ترقیاں دے بھی. کم از کم کوئی بندہ ایسا نہ ہوئے جڑا کہ ٹکر کھانا تو میں آواز نہیں پہنچی میں نہیں بولیا. زندگی ہوئی حیدری علی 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 کہا یہ علی نے درگو بڑے سادہ لفظ ہیں حیدری. اور میں بابا جی سرکار دے ممبر تے دعویٰ سرکار نو سونا لگدا ہے لیکن انہاں دی نالائن مبارک دی دھوڑ دا صدقہ میں یہ دعویٰ کر رہے ہاں دعویٰ انہاں دے صدقے چ کر رہے ہاں میری ذاتی اوقات نہیں. پتھر رکھو لفظ سمجھ آ گیا تے پتھر بھی بولے گا. یہ ترس ہے کرم نہیں. انہاں دا کرم ہوئے تے سلمان بن دے میرے تے ترس ہے. بات سمجھنا کہا یہ علی نے محمد کی جا پہ کہا یہ علی نے قبلہ اتنے نہیں آتے میرے کو علی نے محمد کی جا پہ کہا یہ علی نے محمد کی جا پہ
میں سویا نہیں سلایا گیا شاباش کیا بات ہے یار جڑا بول سکتا ہے ہاتھ اچھا ہے علی شاباش علی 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 سلام ہے دادارن سلام ہے ماتمیاں نو سلام ہے امام حسین دے نوکر وستے رہو لالا جی پھر تو نانا ہاں کہا یہ علی نے محمد کی جا پہ میں سویا نہیں سلایا گیا حیدری کیوں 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 علی فرما رہے فریضہ ہے میرا فریضہ فریضہ ہے میرا نبوت بچانا ہے فریضہ ہے میرا نبوت بچانا کیوں وسیم نبی کا بنایا گیا اچھا آگے علی نو سلام کر ہاتھ اونچے پھر دوہرا دینا کہا یہ علی نے محمد کی جا پہ میں سویا نہیں علی علی فریضہ ہے میرا نبو بچانا وسیم نبی میں نے ویکھنا جی زندگی گزر گئی تہاڈی ذکر چ داڑی نہیں لتھی تے تہاڈے سامنے نوکریاں شروع کیتیاں ایک منت کر کے جا رہے ہیں امام حسین علیہ السلام دے عزادار ہو کوئی روب والی بات ہی نہیں یار گداگر بن کے تہاڈی نگری چ حاضر ہوئے ہاں ایک منت ہی کرن لگا بھی بات اگر دل تک پہنچے دعا بھی دل تو ہوئے عزادار نو عزادار دے مقام دا نہیں پتا کم از کم عزادار نو اپنے مقام دا پتا ہونا چاہیے جس بی بی اللہ تو کدے کچھ نہیں منگیا اس یا عباس منگیا یا عزادار منگیا اپنا معیار سمجھ میں ماتمی نال بات کر رہا ہوے ماتمی تے چپ کرے ارمان لگے گا میں نے ایک میں بات کر کے جا رہا ہوں مدینے کے بازار کو کوئی دیکھے محمد کے اسوار کو کوئی دیکھے نبی کہہ رہے ہیں میں ان کی سواری بنا خود نہیں بنایا شاباش کیا بات ہے یار ہاتھ اونچا لال کلندر ہاتھ اونچا لکھ واری پڑھ دینا مدینے کے بازار کو کوئی دیکھے محمد کے اسوار کو کوئی دیکھے نبی کہہ رہے ہیں میں ان کی سواری بنا خود نہیں پڑھو تسی بھی پڑھو پڑھو مولا دا ذکر ہو رہا ہے ہاں علی علی ہر شیر دی نثر ہوندی ہے توضیح اس واسطے کیتی جاندی ہے تشریح اس واسطے کیتی جاندی ہے کہ بندے نو سمجھ آوے تے پھر بات تک پہنچے لیکن جیڑا سونا تسی سن دے پئے ہو تشریح کراں تہاڈے سنن دی توہین ہے
نصر نہیں کرنی، بندہ لب لینا جی کسی نے تکلیف ہوئے تے. پڑھے لکھے حضرات بیٹھو، وطن دے سردارو میں ویکھنا، کسی سے نویت ویکھنا شیر دی، کسی سے احد میں بندے دے نال والے دا متھا ویکھ لینا، کسی سے احد میں کسی نے یہ پوچھا نبوت کو کیوں چھوڑ کر قبلہ بھاگے. امیر ہے بندہ جدا ہاتھ نہیں اٹھیا، امیر ہے بندہ جس مرشد علی نو سلام نہیں کیتا، ہاتھ اچے ہے علی قبلہ. کسی سے احد میں کسی نے یہ پوچھا نبوت کو کیوں چھوڑ کر قبلہ بھاگے، کہا شیخ جی نے ہے شیطان کی غلطی، میں بھاگا نہیں بھگایا. شاباش شاباش، یہ تو ہاتھ کم کر دے، ہاتھ اچھے ہے نری. جی بابا پھر پڑھتا، لکھ والی پڑھتا، ماں حسین دی راضی ہوئے، اللہ اجر دے، ان شاء اللہ ہاتھ کسی نے محتاج نہ ہو، ہاتھ اچھے ہے نری. میں پڑھ دینا بابا، کسی سے احد میں کسی نے یہ پوچھا نبوت کو کیوں چھوڑ کر قبلہ بھاگے، کہا شیخ جی نے ہے شیطان کی غلطی، میں بھاگا نہیں. امام حسین دی اما راضی ہو جاوے، بی بی تو اجر عظیم عطا فرماوے، بی بی تہاڈی محنت ڈیوٹی قبول فرماوے، بی بی تو نظر بد تو محفوظ فرماوے، تہاڈی ہر دعا مالک قبول فرما دے. ذکر امام حسین علیہ السلام دا صدقہ جتنی دعاواں میرے زمن مولا قبول فرما جی. اچھا، ورد میرا ہے یا علی، جاگے بڑے ہاں لیکن تھوڑے حکم دی تعمیل کرن دی کوشش کردے ہاں، کسے نے سمجھ آئیے کسے نہیں آئی سمجھا لواں. سرکار مختار نو کڑیاں پا کے دربار لے آئے تے او پیا دے مختار، میں تیرے نال گل کرداں، توں غصے چ مینوں ویدھ ہے، نالے ویدھ ہے تے نالے منہ وچ کچھ نہ کچھ بول رہے ہیں، تیرے لب پہ ہلدے، تین ڈر نہیں لگدا؟ مختار دے ڈر نہیں لگدا، ورد میرا ہے یا اللہ تم سلامت رکھے یار، کیڈا سونا بول رہے ہو. اے دڑی تھوڑا جا سونا جا ہور ساتھ دے، میں ایک ست رکھا. آ پھر کیوں مجھے غم ہو، غم ہو، غم ہو کیوں، ورد میرا کہ مختار مینو اے لفظ دلیر آ رہا. بابا چودہ چک دی دھرتی گوجرے دا ایریا، پڑھے لکھے حضرات گرد و نواح دے چنے چنے عزادار تشریف فرماؤ، اگر لفظ دلیر میں اتھے سمجھاواں نا تے پھر میں آپ نو سوچنا چاہیے بھی اتھے دلیر سمجھانا ہے، دلیر سمجھنا، لفظ دلیر سمجھنا شیر چ. میں پھر دہرا رہا ہوں، ورد میرا ہے یا علی، ہو سکے مختار
اتنی ساری فوجاں تیرے ہاتھاں چ کھڑیاں، مینوں اے سمجھ نہیں آندی تینوں ڈر نہیں لگدا، تو دلیر کتنا ہے؟ دلیر دا لفظ آیا، علی دے نوکر کڑیاں نوں چھنکایا، اس دے پاسے ویکھیا تے تجھے خبر ہی نہیں کس قدر دلیر ہوں میں، خدا کا شیر علی ہے علی کا شیر ہوں میں۔ آپ تے آکھے یار تہاڈے حکم تے میں پڑھدا، میں صدقے جاواں، میں صدقے جاواں، شیر دی آخری سطر وچ مرشد علی دا ایک فرمان کوٹ کر رہے ہیں سرکار مختار دی زبانی۔ باو جی شیر دی آخری سطر وچ بادشاہ علی دا ایک فرمان پڑھ رہے ہیں سرکار مختار دی زبانی۔ بادشاہ فرما رہے ہیں، تجھے خبر ہی نہیں کس قدر دلیر ہوں میں، خدا کا شیر علی ہے علی کا شیر ہوں میں، تو میرا بال تلک مانگ کر نہیں سکتا، تو مر نہ جا تک میں مر نہیں سکتا، کیوں ورد میں میں صدقے جاواں حیدری۔ اللہ تعالی عزت عطا فرماوے۔ اس فوجی نے بلایا، اس کہا گل سن مختار دا، اج میں ادن حکا پانی بند کر دے، مختار نو پانی نہیں دینا، سرکار مختار نو آدھا پیا تینو اسی پانی نہیں دینا۔ عظیم برا علی دا نوکر پیا دا، اے تہاڈی پرانی عادت ہے، جدوں تہاڈا کوئی وس نہ لگے تسی پانی بند کر دو، لیکن تین نہیں پتا میں کون ہاں۔ اس کا مطلب مختار، اگر تو میری گل نہ مننی میں تینو مار دینا۔ نوکر علی داد ہے، میرے مرشد علی فرمایا اتنے کمینے میں مارنے نہ مارے، ایک نہیں پہلے مر جاواں، تیرے سمیت بڑے مارنے میں اجے تے ایک بھی نہیں ماریا، واہ بھائی واہ، پہلے مر جاواں ہو ہی نہیں سکدا، تیری جرت نہیں تو مین مارے۔ اس اگے گل پانی تے پھر مک جانی، پانی تے اسا دینا ہی نہیں، پیاس لگے گی، پیاس دی وجہ تو ساری گل منے گا، پیاس دی وجہ تو ساری گل منے گا۔ علی دا نوکر اس دے پاسے ویکھ کے دتن کے پتا میں کون ہاں، پانی دی مین دھمکی دے ہی نہ، تو جاندا ہی نہیں میں کون ہاں، اس کے تعارف کرا۔ علی دا نوکر وفریا ہے تے اس دے پاسے ویکھ کے دے، غرور فوج ستم گھر کو توڑ سکتا ہوں، میں اپنے ہاتھ سے لشکر جھنجھوڑ سکتا ہوں، علی کا شیر ہوں معجز نمائیوں کی قسم، میں چاہوں شمس سے پانی نہ چھوڑ سکتا ہوں، کیوں ورد میں اچھا گے اچھا گے لمبی شبی بڑا ہے دری۔ ذات صفات دیاں ساریاں حقیقتاں رلا، ذات تے صفات دیاں ساریاں حقیقتاں رلا، رب نے ہے سواریا بتول۔ ذات صفات دیاں ساریاں حقیقتاں رلا، شاباش بڑا سادہ لفظ ہے پنجابی زبان دا، باجی ممبر دے خلاف اچ میرا ہاتھ ہے، رات بادشاہ دی نگری چم دن چڑھیا تیری نوکری چ آیا، میں منت کرن لگا اگر گھر چ دھی ہے نا پردے سلامت ہو، دوسری سطر تو اگے شاید مینوں پڑھنا نہ پوے، ڈیرے دار بندے پرے پنچایت دے لوگ بیٹھے ہو، دوسری سطر تو اگے شاید میں نہ پڑھا تے تو روندا رہے، اگر تیرے دل لئی سرداد سداد دے اجڑن دا درد ہویا، مینوں ویکھ میں پھر دوہرا رہا، ذات تے صفات دیاں نبی بنائے،
سوارے بتول نو آسمان بنائے، سوارے بتول نو زمین بنائی، سوارے بتول نو کائنات بنائی، سوارے بتول نو فرشتے بنائے، سوارے بتول نو میں ویکھنا یار کائنات دا نبی بنایا، سوارے بتول نو کائنات دا ولی بنایا، سوارے بتول نو امام بنائے، سوارے بتول نو انہاں دے ویڑے بنائے، سوارے بتول نو جے اجے وی تینو سواریاں دی سمجھ نہیں آئی تیرا نصیب ہے گل دوسری سطر تے جس مذہب نال ہی تلقی امام حسین دا ذاکرا سوارا بہن بھرا دا اٹھ وار دا زوارا منبر امام حسین تے کھڑا سیداں تیرے بوئے تے آیا ہاتھ بدی کھڑا مینوں دوسری سطر دا جواب دے رے آ بتول نو جے تو کلمہ پڑھدا ہے تا رب دا واسطہ دسا کمیاں کیوں ہے مارے کیا بات ہے یار تیری، کیا بات ہے یار تیری، دعا منگا دعا منگا بابا نوکر بابا نوکر لکھ واری دسا کمیاں کیوں ہے مارے آ بتول نو ایک دعا منگا اجازت ہے دعا منگا رنگ لاوے بابا ہر بندے نو سمجھ نہیں آتی، ہر بندہ مجلس چڑھوندا نہیں، ہر بندے نو بی بی توفیق نہیں دیندی، ہنجو آ گئے نا جواناں دے ہنجو آ گئے، مجلس مکمل ہو گئی، مارن میرا مقصد ہی نہیں، نہ کدے گل سوچی ہے، دنیا دار دی بات کردا تہاڈی گل دا جواب دینا، اللہ نہ کرے کسے دھی دا پیو ٹر جائے، مینوں گل دی گواہی دینا انہوں اطلاع ملدی ہے تیرے بابے دی طبیعت ٹھیک نہیں، یہ نہیں دستے سا موگن وہ بابا جی وہ دھی وہ سمجھ جاتی ہے دھی پہنچے گلی چ رش ہوں انہوں پتہ لگ جا میرے مان مک گئے جب دھی آوے بندے رستہ چھوڑ دیں پیو دے میت باندھیے رج رج وین کر دیے عزت دار لوگ باہر کھڑے ہوں دن دن ٹر چلیے دھی نو رج کے رون دیو پیو دی لاش تے وین کر دیے جب جنازہ چوی وے بندے قبرستان تو ٹر پاؤں کیویں ملنا اس بندے نو مسلمان جڑا کلمہ پڑھ کے آئے نہیں کر سکیا پیو دا جنازہ چوی دے دھی دروازے تے آ کھڑ دیے وارث دفنا کے ولدن پہلا سوال کر کے پوچھ دیے دسو میرے بابے دے جنازے تے رش کتنا علی دفنا گئے بتول دروازے تے آئیے علی واپس ملے بی بی علی یا علی کچھ نہیں پوچھتی دسو کتنے لوگ ہیں مٹی تے بہ کے علی ادل بتول کوئی نہیں آیا جڑ پئیے تے رو کے بھی ادیے میرے پیکے مک گئے ادیے میں کلی رہ گئی ہاں میرے مان جی بابا کیا بات ہے یار سبحان اللہ سبحان اللہ نوکر بابا نوکر بابا بی بی ادی علی میرے چھڑاون والا کوئی نہیں بی بی ادی علی ارمان مینوں چٹے دن ماریا بی بی ادی علی اگے آواں میرا بابا اٹھیندا میرا استقبال کردا یا علی اج میں آئی ہاں لوگ بیٹھے رہے میں کھڑی رہی ہاں بی بی ادی علی میرے مان مک گئے
بی بی آلی میرے دروازے تے اتنا اچھی بولے میری آلیا ڈر گئی براواں تو کلی پوچھ دیے دسو میرے بھرا دروازے تے شور کیسے آئے میں صدقے جاواں سونا جملہ کیس وین دی ستر چاک دے ساں شہزادے دی گل دا جواب ضرور دے ساں مینوں ویکھن جانا دل نہیں سی زیادہ ممبر امام حسین علیہ السلام تے کھڑا میرا دل لئی میں فقط حاضری لواواں میں سلام کر جاواں واللہ باللہ امام حسین دی قسم ندی مباس طبیعت اس قابل نہ آئی بڑا سفر کیتا ہے وعدہ کیتا ہوا آئی معذرت بھی تیرے کول آن باس رات کیتی ہے لیکن پھر بھی منظوری آئی پہنچے پاکستان تے نوکریاں جڑیاں دا وعدہ کیتا ہی اس واسطے نوکری واسطے حاضر ہو گئے اپنی طبیعت نہیں ویکھنا چاہتا میں کم از کم تیرے حوالے دو گلاں کردا اچھا میں پڑھ دینا شالا میرا ساتھ دے نہ چھڑدا نہ لفظا دا ہوں میں پہلا لفظ اوکھا آکھوں ہاں معافی دے دینا بی بی ادی علی میں سنے مدینے دے لوگ سلام نہیں کردے علی مٹی دے بہ گیا تے یادگار محمد میں سلام کردا لوگ جواب نہیں دے دے جڑا بندہ جے ہائے نہیں کر سکیا بی بی ادی علی میری حسرت آئی میں تینوں بابے دے منبر تے ویکھا او میں صدقے جاواں او میں صدقے جاواں تیرے آکھن دے ہن جملہ آکھن لگا امام حسین علیہ السلام دے آخری ساہ دی سیدہ قسم ہے میرا دل نہیں میں ستر آکھاں لیکن او سکے پردے نہ بات میں پہلا جملہ آکھن لگا بی بی ادی علی میرے سامنے وہ تیرا وی نصیب تے میرا وی بی بی ادی علی میرے سامنے وہ علی سامنے بیٹھے نا بی بی ادی علی اک ارمان ہے جڑا معاشر تائی نہیں بھلنا علی فرمایا کیڑا ارمان بی بی ادی علی صدقے جاواں جے تو کلمہ پڑھتا ہے تا سبحان اللہ حوصلے حوصلے نال پتہ نہیں تیری یا میری آخری ہوے پھر آ میرا نہ آدھا تو شاید میں نہ پڑھتا لیکن ہوں میں جملے نال جملہ آدھا جاسا بی بی ادی علی میرے دروازے تے شور کریں دے رہے جی بابا آئے چٹی داڑی ہے تہاڈی اللہ تعالی اولاد دے سر تے قائم رکھے تہاڈے رون والے ویکھ کے دل کر رہا بھائی کچھ نہ لکاواں لیکن سیدادہ بھائی تسی میری گواہی دسو ماتمی زخمی ہو جاندے محمد دی دھی دے دکھاں تے شہید ہو گئے ماتمی پھر میرا دل ڈریا ہوا ہے میں ساری گلاں نہیں پڑھدا ایک اشارہ تن جملہ آکھاں اشارہ تو جملہ دا بی بی ادی علی مینوں نہ لوگ ماریا جڑے میری ماں دے مقروضان میں آدی رہی ہاں تہن میری ماں قرض معاف کیتے مینوں نہ مارو میں خدیجہ دی دھی ہاں ہائے جے تو کلمہ پڑھدا ہے تا ہر اک بس پئی میرا لال میں نے ویکھنا جی پتراں نوں کول بلایا ماں کدے بھی نہیں چاہتی اوکھے ٹائم وچ اولاد میرے تو دور جاوے ماں نہیں چاہتی ماں دا دل ہوندا ہے میرا آخری ویلا ہے میرے پتر میرے سامنے میری دھیاں میرے سامنے ہو بی بی ادی حسن تے حسین ونجو میرے لال ماں نانے دے روزے تے جا کے نانے نوں آکھو نانا ساڈی ماں دعا واسطے بھیجی ہے دوویں شہزادے ٹر پئے کتھے لے جاواں سترہ
ساری زندگی سنیا نہیں، اج دو وکھرے رنگ نال سن، دو شہزادے نانے دے روضے تے ٹر پے سیدادے، ایک چھان تے پٹر دے ایک دھپ تے، جڑا چھان تے پٹر دے او امیر ہے، جڑا دھپ تے پٹر دے او غریب ہے، دوویں شہزادے نانے دے روضے تے این حسن مولا سراندی، حسین مولا پواندی، حسن مولا نانے دے روضے تے ادر اگے دے نانا نانا کچھ دسنا ہے، حسن بلیں دے آواز نہیں نکلدی، میں کیویں آکھاں جو حسن مولا کی اما بیمار ہے، امام ایسی گل کر نہیں سکدا، کیونکہ حسین بات جے سامنے سندا کھڑا دے حسنا نا، حسن امیر ہے، حسن دس نہیں پے سکدا، کیونکہ امیر والی طبیعت ہے، نانا امیر جو ہے امیراں نوں دسن دا ول نہیں آندا، میں کربلا دا غریب ہاں، قبر تے جھن کے پیادا، نانا تو جو نہیں بلیندا، میں کوئی چوکھا رانا ہے تیرے شہر وچ، نانا کربلا دا غریب کچھ پوچھنا ہی دس میرا لال، قبر تے جھن کے حسین پیادا ہے، مینوں دس سلطان نبیاں دا، بس کر میرے میں تیادہ نہ ہو کی ستنا جاوا، اچھا ندیم باسا تے روک نہیں ستنا، دوویں شہزادے ٹر پے، میں صدقے جاوا، ساری زندگی سید سنیا جے، بی بی آکھے یا علی میرے بعد شادی کرے، سنیا جے نا، لیکن کدے کسے تو پوچھتے صحیح بی بی کیوں آکھے، محمد دی دھی جو بولے وہ کوئی راز ہے، بی بی ادی علی میرے بعد شادی کرے آئے، ہائے اچی اسی علی، فرمایا یادگار محمد تہاڈے بعد شادی کیوں کراں، بی بی ادی علی اودے چ نوے کلام میرا عباس ہو سی، بی بی ادی علی جدوں میرا غازی دنیا تے آوے عباس نو آکھے تیری ماں ایک ہاتھ نال تیرے چولے بنائے، نہیں یار جی میں چاہتا ہوں ہائے کر تے لفظ آکا، علی فرمایا یادگار محمد تہاڈے بعد شادی کیوں کراں، بی بی ادی علی اودی وجہ میں دس کے جا رہی ہاں، علی فرمایا شادی کرن دی وجہ کیا ہے، بی بی ادی علی میرا پھرا کوئی نہیں مینوں ویڑے جا کے مریا، بی بی ادی شادی ضرور کریا ہے میری علی دے ڈھیر پھرا ہوئن، او میری دھیاں نوں کوئی نہ مارے، کیا بات ہے یار تہاڈی، ایک وصیت اور پڑھدا، اس نویت نہیں جانا، میرا بھرا ہے پیادہ سید ہیں اجے بھی پردے پا رہے ہیں، اچھا پھر مجبوری ہوں میں ستر آخر لگا، سین دا صدقہ معاف کرنا، محمد دی دھی دا واسطہ معاف کرنا، اتھوں تو ہی سوچدا آیا بھی چل نہ آکھاں، اتھوں تو ولہ بلا امام حسین بادشاہ دی قسم ہے میں سوچدا آیا، اتھوں تو لفظ آ رہے ہیں لیکن اس نوعیت نہیں آکھے، لیکن وہ پیادے سید ہیں تو پھر بھی پردہ پا رہے ہیں، سید سمجھ کے معاف کرنا، اشارہ کرانگا، اشارہ تو نہیں سمجھا گیا تو پھر مجلس ہو جاسی، وہ بعد وین پڑھ دینا، بی بی ادی علی کتنے لے جا سترا، بی بی ادی علی کدے کچھ نہیں منگیا، بی بی ادی علی اج آخری ویلے کچھ منگنا چاہنی ہاں، علی فرمایا دسو یادگار محمد، بی بی ادی علی قبر چاپ لہاویں، بی بی ادی علی میری منت تلقین نہ پڑے، علی فرمایا کیوں یادگار محمد، بی بی ادی میرے موڈے ہولے ہلاویں، میرے جوڑ ٹوٹ گئے، بی بی ادی میں تسبیح نہیں پڑھ سکتی، ماتم نہیں آتا یار، پیو دی قبر تے آئیے عقل مار کے، پی ادی بابا قبر چو باہر میں لٹی گئی ہاں، نبی فرمایا روندی کیوں ہے، رو کے بھی ادی آیت والے در کو بابا امتی آنے سارے ماتم کرو، بابا تیری دین تیرے نوکر ہن مارے، جی بابا جی بابا جی بابا، اچھا کے سر رکھ ماتم کردا، رو کے بھی ادی آیت والے در کو بالمان علمان علمان ਜਿਹੜਾ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀ ਜੇਣੇ ਹੱਥ
رب کے باب میں لبو چٹو تیرے امتی آل بابا ہتھیو میرا دور ادیے میں تسبیح نہیں پڑا اچھا پھر سارے سر ماتم کراؤ سارے سر پہ رو کے پیا دی بابا تائیوں چہرہ نہیں میں پتراں نوں وکھا